لمبر تنو دے چھڑا ہا تیری عادتا نہیں چنگیاں جی کوئی ویٹر دا پچ مایا یار دی شادی ہے اج کھلتے نچ مایا او ساڈا دل ڈھولا تے تو سوا کتے آیا هوا پاگل دی بچی ہے اکھیں دی رکھوالی رکھ سندھی بھائی ہے ویسے سارے سنت مہمان ہیں سارے پنجابی اکھیں دی رکھوالی رکھ عینک بھاویں کالی رکھ یار بنا ہک ڈو بنا دشمن پینتر چالی رکھ اوئے ایسا کامی قدر نشئی ہاسے ایک یار چالائے نشیاتے